حضرت باعزی بستامی جدو علوم حاصل کر کے واپس آئے نا تے لوگوں کو اطلاع مل گئی کہ باعزی بستامی آ رہے ہیں. آہا صدقے جاواں علم تے عمل یہ دو چیزاں بڑیاں معنی رکھ دیا نے مگر اے دے مگر جڑی ماں دی دعا ہے نا اے دے نالوں زیادہ معنی رکھ دی. والدین دی دعا بولو والدین دی اچھی بولو والدین دی دعا علم تے عمل نالوں زیادہ معنی رکھ دی. باعزی بستامی لگے یارے نے پنڈاں دے پنڈ کٹے ہو گئے اج دین دا عالم آ رہی ہے ہن تے پنڈاں دے پنڈ کٹھے ہوندے نے اج کراچی دا نعت خان آ رہی ہے داڑھی بھی کوئی نہیں مچھ بھی کوئی نہیں کچھ بھی کوئی نہیں عجیب قسم دا لباس ہے اگے لوگ استقبال کر دے سن کنہ دا اللہ بالیاں دا تے ہون ڈرامے بازاں دے استقبال ہوندے نے جنہ دا دین نال تعلق کوئی نہیں دین نال وفاداری کوئی نہیں کھانا دین دا تے نبی دی شریعت کٹانی کھانا دین دا تے نبی دی سنت دے خلاف چلنا او کھانا نبی دے نا دا تے رسول دی سنت بھی نہ اپنانی لعنت ہوے ایسی زندگی دے اوتے او جیدا کھائیے گن بھی او دے گائیے صورت بھی او دی اپنائیے. گرامی ذرا توجہ چاہنا اشارہ ہی کافی ہے. اللہ اکبر تے تواڈے پنڈ میں دوسری دفعہ آیا مزاج تو تسی پہلے ہی واقف ہو توجہ چاہنا اللہ اکبر کبیرہ دنیا والیو ذرا توجہ چاہنا پنڈاں دے پنڈ لوگ کٹھے ہو گئے دین دا عالم آ رہی ہے اللہ دا ولی آ رہی ہے کائنات والیو ہن لوکاں دا جمع غفیر لوکاں استقبال کیتا بڑے نعرے لگائے باعزی بستامی نو بڑی عزت دیتی بڑا پروٹوکول دیتا تے باعزی بستامی چلی آ رہے نے تے ذہن وچ خیال آ رہی ہے اج لوکاں نے جنہ میرا استقبال کیتا ہے اے سب میرے علم دا کمال ہے میرے عمل دا کمال ہے. علی علم دین حاصل کر کے آیا عمل کر داریا اے میرے علم تے عمل دا کمال ہے. چل دیا مسلمانوں عشاء ہو گئی نماز پڑھی اگے چل دے رہے لوگ ملاقات کر دے رہے رات بیت دی جاندی ہے ادھی رات دا ویلا ہویا عوام کو فراغت حاصل ہوئی تے گھر وال چلے تے جدو گھر دے دروازے تے آئے جناب پیر سید لیاقت مقبول شاہ صاحب اے بھی سید زادے دیگر علماء و مشایخ دی موجودگی درد کر رہی ہیں جدو گھر دے دروازے اگے آئے کھڑکان لگے خیال آیا اے باجزید بستامی تیری ماں آرام پہ کر دیئے ہونی تہجد دا ویلا ہونے ماں بیدار ہوئے گی تے پھر دروازہ کھٹکھٹائی ہن ماں نو نہ جگا ماں آرام پہ کر دیئے کھلو تیرے دروازے تے تہجد دا ویلا ہو گیا ماں بیدار ہوئی وضو کرن واسطے سین وچ آئی باجی بستامی دروازہ کھڑکان لگے خیال آیا اے باجزید تیری ماں وضو کر کے اپنے رب نل کچھ گلاں کرن لگی ہے تے تو دروازہ کھڑکا دیتا تیری ماں نے تیرا سر چولی وچ رکھ کے پوچھنا ہے اے پترا تیری صبح کیسی گزری تیری دوپہر کیسی گزری تیریاں راتاں کنج گزریاں ہفتے مہینے دے سال کنج گزرے اے باجزید رک جا ماں نو تہجد ادا کر لین دے اتنی دیر نو ایک آواز آئی اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان
محمد رسول اللہ۔ بستامی نے اذان سنی تے چلے گئے مسجد اندر نماز ادا کرن واسطے تے جدوں نماز پڑھ لئی، نماز پڑھ کے فراغت حاصل کی دی تے واپس گھر والا دروازے تے پہنچے، کھڑکان لگے تے ورلا تے سوراخاں جو ویکھیا اندر ماں سر سجدے چ رکھ کے اللہ دے حضور عرض پہ کر دیے، اے مولا میرا بیٹا باجزید بستامی علم دین حاصل کر کے واپس آؤندا ہونے، اللہ جتھوں جتھوں لنگے لوکاں دے دلاں دے اندر باجزید دی محبت ڈال دئی، پیار ڈالی، عقیدت وفا ڈال دئی۔ حضرت باجزید بستامی رحمت الرحمان نے جدو ماں دے دعائیا کلمات سنے منہ جو چیخ نکل گئی، اکھاں نم ہو گئی، ماں نے آواز سنی، اٹھ کے دروازے تھے آئے، اے بیٹا باجزید جی اماں، دروازہ کھولیا، ماں دے قدماں نال چمٹ گئے، پترا کدوں آیا؟ اماں میں تے رات دا آیا، داستان سنائی، دنیا والیو باجی بستامی آندے، اے میری ماں راما چل لنگدا رہیا، لوکاں استقبال بڑا کیتا ہے، عزت بڑی دیتی ہے، احترام بڑا کیتا ہے، اے میری ماں لوکاں بڑا پیار کیتا ہے، اے میری ماں لوکاں بڑا عقیدت دا اظہار کیتا ہے، تے جیویں جیویں لوگ میرے نال پیار کردے سن تے میرے دل وچ خیال آوندا سی اے میرے علم دا کمال ہے، اے عقیدت علم دا کمال ہے، اے وفا علم دا کمال ہے۔ آج لوگ جتنی محبت کر رہے ہیں علم پڑھ کے آیا، اے علم دا کمال ہے۔ نانا ماں میں تیری تخلیص تیرے قدمہ چ پہنچیا، مینوں ہن پتہ لگا اے علم تے عمل دا کمال نہیں، اے تے میری ماں دیاں دعاواں دا کمال ہے۔